اللہ کریم نے فرمایا فا اللہ بس اللہ کریم نے یعنی ڈال دیا بین قلوبکم تہاڈے دلاں دے اندر محبت پیدا الفت پیدا فرما دیتی محبت پیدا فرما دیتی تہاڈے دلاں دے درمیان فاصبحتم بنعمتی اخوانا اللہ دی اس نعمت دے نال تسی لوگ بھائی بھائی بن گئے اے جڑے پانی پین پلان تے جھگڑا کر لیندے سن نا گھاٹ اے گھاٹ تو ایک جڑا والا کہندا ہے اپنے اونٹا نو میں پہلے پانی پلانا دوسرا کہندا ہے میں پہلے پلانا بس انی گل تو جھگڑا ہو جاندا لکھا تیرے تاریخ والے نے 40-40 سال تک جنگا جاری رہندیاں ایک کہندا میں وڈا چودھری ہوں دوسرا کہندا میں وڈا چودھری ہوں انی گل تے جھگڑا ہو جاندا اور 40-40 سال تک خاندان دے خاندان ٹکڑے ہوندے رہندے لیکن لڑائیاں ختم ہون تے نہ آندیاں فرمایا کیا اللہ دی یہ نعمت نہیں ہے کہ تسی لوگ ایک دوسرے دے جان دے ویری دشمن سو فاللہ فبین قلوبکم اللہ نے تہاڈے دلاں دے اندر محبت الفت پیدا کر دیتی اور تانو اللہ نے اپنی اس نعمت نال بھائی بھائی بنا چھڑیا ہن بھائی ایسے بنے نے ایک دوسرے تے جانا دے رہے نے ایک جنگ دا موقع ہے ہے جی ایک بندہ زخما نال چور ہو رہا ہے تے اودے منہ چوں نکلیا جان نکلدی ہے ساہ نکلدے پے نے کہندا پانی ایک نوجوان جلدی نال لکڑ دے پیالے چ پانی لے کے دوڑیا اور قریب گیا نا اے دے ہونٹاں دے نال پیالہ لایا ہے اگوں دوسری جگہ تو آواز آئی ہائے پانی جان نکلدی ہے جناب ایتھے ہونٹ بند کر لیندا ہے اور ایویں پیالے نوں تک دیندا ہے کہندا میرے بھائی وال لے جاؤ اودی جان بچ جائے میری خیر ہے ادھر پانی لے کے جان والا پہنچیا تیسرے کول اے دے جان تو پہلے اودی روح قفس انصری وچ پرواز کر چکی ہے دوسرے کول آیا او وی جام شہادت نوش فرما چکے ہے پہلے کول آیا او وی جان جان آفرین دے سپرد کر چکے ہے اللہ اکبر فاصبحتم بنعمتہ اخوانا اللہ فرماندے نے میں اپنی نعمت دے ذریعے ایڈی وڈی نعمت کے تانوں بھائی بھائی بنا چھڑیا جاننا دے بیری سو ایک دوسرے دے بھائی بھائی بن گئے اے جے اسلام دی برکت امت مسلمہ اسلام والی دین والی رسی نو مضبوطی نال پکڑ لوے اے امت مسلمہ دی ذمہ داری ہے امت مسلمہ دیاں ذمہ داریاں اللہ فرما دے لے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ تُسی لوگ جہنم دے کنارے تے کھڑے ہوئے سو جہنم اندر چھالا مارنا چاہتے سو فَأَنقَذَكُم مِّنْهَا اللہ فرما دے رہے میں تانوں جہنم دی اگ تو بچا لیا جہنم دی اگ تو چھالا مارنا چاہتے سو جہنم دی اگ تو بچایا ہے کذالک یبین اللہ لکم آیاتی لعلکم تہتدون فرمایا اللہ تبارک و تعالی اے ایتاں تہاڈے واسطے نازل فرماندا ہے کھول کھول کے بیان کردا ہے تاکہ تسی لوگ ہدایت یافتہ رہو ہدایت والے بن جاؤ ہدایت پا جاؤ